سلام، نمستے، ست سری اکال۔ دوستو، کی حال اے؟ ٹھیک او؟ چلیے فیر اج دی گیڑی لا آئیے۔ آؤ فیر میرے نال۔ کئی دن لنگھ گئے، میں حاضری نہیں دے سکیا۔ بس ایویں سوچی پیا رہیا۔ جو ساڈے ملک دے حالات ہو گئے نیں، اوہدی وجہ توں میں ذہنی طور تے بڑا ڈسٹرب ہویا۔ اللہ تعالیٰ کرم فرمائے تے عقل دے اوہناں لوکاں نوں جیہڑے کجھ کرن جوگے نیں۔ عوام تے سوائے مرن دے ہور کی کر سکدی اے؟ تے اوہناں دے اُتے تے زندگی تنگ کر دتی اے۔ مہنگائی اور بے روزگاری، بیکاری۔ بس ظلم دی اخیر ہو گئی اے۔ چنگا بھلا ملک چلدا سی پیا، اوہدا بیڑا غرق کر چھڈیا۔ اچھا، ملک جیہڑا اوہدے گوڈے لگ گئے نیں تے جرنیل تے جج تے سیاستدان ارباں کھرباں پتی ہوئی جاندے نیں تے فیر اوہ آہندے نیں کہ سانوں پچھو وی کوئی نہ۔ اسلام دے ناں تے جیہڑا ملک لیا گیا سی، اوہدے وچ ہی اوہ آہندے نیں کہ جی بس اسلام نوں دفن کر دیو۔ اسلام دا تے بنیادی نکتہ ہی عدل اے، سوشل جسٹس اے۔ ایہناں نے پٹھی ٹرین چلائی اے۔ جیہڑا اک بندہ بے غرض اے، سارے لٹھ لے کے اوہدے اُتے چڑھ گئے نیں۔ ساریاں کالے برش پھڑے نیں۔ اوہ اپنا گندا جیہڑا رنگ اے، اوہی پینٹ کرن دی کوشش ہن کردے رہندے نیں کہ ایہہ وی ساڈے ورگا دسے۔ وی اوہ تہاڈے ورگا نہیں، اوہنے کیویں دسنا تہاڈے جیہا؟ تے عوام جیہڑی اوہ کبوتر اے، اوہناں وچاریاں دے وچ کوئی سکت ہی نہیں رہ گئی۔ عوام دا حال وی تے اوہ اے نا، اس کٹے والا جیہنوں دُدھ ہی نہیں لبھا۔ اوہدے متھے تے ہتھ رکھ کے ماڑا جیہا دھکا دیو تے اوہ پچھلے پیریں جا پیندا اے۔ تے بندوقی اسے چیز دا فائدہ اٹھاندے نیں پئے۔ چلو، گل انج اے کہ ہر عمل دا ری ایکشن ہوندا اے۔ ساڈے آس پاس زندگی جیہڑی اے نا، ہر روز اوہ تقریباً 80% اوہی ہوندی اے جیہڑی اسی اج گزاری اے، 80% کل وی اسے روٹین چ ہی گزارنی اے۔ کوئی 20% فرق ہوندا اے۔ تے اوہ 20% وی جیہڑا نا، اوہ اگلے بندے دے ایکشن the re action اسی دینے آں۔ اسی ویہدے رہنے آں کہ بھئی جے اگلے دے منہ تے سمائل آ گئی تے اسی وی مسکرا دیساں، تے جے اوہ کڑتما بنیا رہیا تے اسی وی کڑتما ہی بنے رہساں۔ سو اس قسم دی سچویشن اے۔ تے ویکھو، جے کوئی فرق پاؤنا اے نا جی، تے اوہ ساڈی ذات توں شروع ہونا اے۔ اسی اپنے آپ نوں درست کرنا اے، اسی ٹھیک کرنا اے۔ اور سب توں پہلی چیز جیہنوں اک لفظ بولیا جاندا نا، جسٹیفائی کرنا، یعنی تسی اپنے آپ نوں انصاف دے اُتے تول کے ثابت کردے او کہ جی میں ٹھیک ہاں، تے فیر اگلا بندہ مطمئن ہوندا اے۔ سو جے تے ضدی پئے رہے کہ نہیں جی، میری صحت ول اے تے میرا عہدہ وی چنگا اے تے میرے کول پیسے وی ڈھیر نیں تے میرے پچھے بندوقیاں دی ڈنڈ وی اے، تے بھئی اس بنیاد دے اُتے تے فیصلے نہیں ہونے۔ تسی اپنے موقف نوں جائز اور درست ثابت کرو، کیوں جو ہن عوام جیہڑے نا، اوہ ہن تے نترانے، پر اوہناں دی اکھ بہرحال کھل گئی اے، اوہناں نوں نظر آؤن لگ پیا، ویکھن لگ پئے کہ کون صحیح اے تے کون غلط اے۔ تے ہن اگلا مرحلہ ایہہ وے کہ اوہ کمزور ترین ایمان تے پیدا ہو گیا۔ تے اس توں اگلا مرحلہ فیر ایہہ کہ اوہ زبان نال وی اوہنوں برا آکھن لگ پین دے، غلط نوں غلط آکھن دے۔ تے فیر تریجے تھاویں جا کے جیہڑا نا، فیر اوہ غلط نوں روکن واسطے طاقت وی استعمال کرن دے۔ تے انشاءاللہ اوہ وقت آئے دا تے درستگی فیر ہی ہونی ہے۔ کیوں جے جیہڑا نا، جیہڑے اچھے لوگ ہوندے نیں نا، جیہڑے نیک نفس ہوندے نیں، اوہ تے اپنی درستگی آپ ہی کر لیندے نیں۔ تے جیہڑے اپنی درستگی آپ نہیں کردے، اوہناں واسطے فیر پولیس ہوندی ہے، یعنی اوہناں واسطے طاقت ہوندی ہے۔ رول آف لا جیہڑا ہے، اوہدے واسطے ضروری ہے کہ کوئی رول نوں نافذ کرن واسطے کوئی ادارہ، کوئی میکانزم موجود ہووے۔ ادروائز تے جدوں تک کوئی کیمرے نہیں لگے ہونے تے رتی بتی تے کسے نہیں کھلونا۔ یا کیمرے لاؤ تے یا اوتھے سارجنٹ کھڑا ہووے جیہڑا ویکھے تے چالان کرے۔ ایہہ مہذب ملکاں دے وچ وی جتھے سمجھنا جے بڑا رول آف لا ہے، اوہ کوئی خوشی نال نہیں ہوندا۔ اوہناں نے قانون ضابطے بنائے نیں، اوہناں نے ادارے بنائے نیں جیہڑے بندیاں نوں مجبور کردے نیں کہ بھائی جی، ایہہ چینل ہے تے ایہدے وچوں ہو کے لنگھنا۔ ساڈے تے طاقتور سدھے ہی آکھ دیندے نیں جی بھئی مینوں پچھے کون تے کیوں۔ لو جی، ملنے آں فیر اگلے ولاگ دے نال۔ اپنا تے اپنے دوالے ساریاں دا خیال رکھو۔ رب راکھا۔